بابا اچا جھکا، بابا اچا جھکا، بابا اچا جھکا، بابا اچا جھکا۔ بابا اچا جھکا، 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 بابا اچا جھکا۔ ہاں، بابا اچا جھکا۔ بابا جی، کوئی اجے تک اپنا آیا نہیں کوئی۔ آئے گا بچہ۔ بابا اچا جھکا، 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 بابا اچا جھکا۔ مسے اپنے بابے ہوراں کولوں۔ بابا اچا جھکا۔ بابا جی۔ جتیاں لاہ چا تے ادب تے تہذیب دے دائرے چ آ جا۔ بابے دے گوڈے کوں ہتھ لاؤ۔ بابا جی۔ گوڈے تے ہتھ لاؤ۔ گوڈے تے ہتھ لاؤ۔ تہاڈا بڑا ناں سنیا۔ بابے نوں نبینا نا؟ نہیں جی۔ اچھا، اچھا۔ بابا کم وچ اپنے چ۔ ہاں۔ بابا جی۔ ہاں بچہ۔ اک مسئلہ لے کے آئے ہاں۔ توں 700 مسئلے دس، بابا بیٹھا کس واسطے بچہ؟ پیسے دی کمی کاری، ٹھیکیدار ہاں۔ پیسہ۔ سڑکاں دے ٹھیکے چیندا۔ ہر کس کول ہے۔ ہاں، جیہڑی گل ہے۔ پیسہ۔ بابا اچا جھکا۔ ٹھیکیدار ہاں جی۔ گل کرو بچہ، کھل کے گل کرو۔ ٹھیکے لینے آں۔ آ ہن پچھلے دن ملتان لاری اڈا نہیں جی؟ ہاں جی۔ او جیہڑے واش روم ہن، ہاں۔ ٹھیکہ لیا ہے، وڈے ٹھیکیدار۔ ٹھیک ہے۔ تے اک مسئلہ جی۔ حکم کرو۔ اک تاں جناب میرے واسطے سوہنی جی لڑکی۔ ٹھیک ہے۔ اک جناب نوکر۔ جیہدے تے میری حکومت ہووے، اس توں میں اگاں کم لواں۔ ہاں۔ پرسنل نوکر تے چھوہر جناب میرے واسطے۔ بابا اچا جھکا، بابا اچا جھکا۔ اے ڈھکیندے پئے ہو جی چھوہر؟ چپ، بول نہیں۔ بابا اچا جھکا، بابا اچا جھکا۔ ریٹ دسو۔ بابا جی، اے گھنٹے والا دسی یا پوئیاں والا دسی؟ بڑا کوئی بات۔ پیکج لاونا۔ تہاڈے نال نہیں بچہ، میں اپنے موکلاں نال گل کر رہیا ہاں۔ اچھا، اچھا۔ اوندے اپنی برادری نال۔ بس۔ بابا۔ بچہ نہیں وچ بولنا، میری کلی گل چل رہی ہے انہاں نال۔ اچھا جی بابا جی۔ اک نوکر تے اک رشتہ چاہیدا، لے کے آؤ، حاضر کرو۔ کتھے؟ ڈبہ کتھے ڈگیا؟ لے وی پکی ہو گئی تہاڈی۔ ہاں جی۔ پکی سڑک سنبھالی نے تے پکی کیویں ہو گئی؟ رشتہ، لڑکے دی شادی وی نہ ہوئی ہوئی ہووے۔ اچھا۔ اجے بچی ہووے، نوکر وی چنگا تکڑا ہووے۔ 16 لکھ، 16 لکھ وارے چ۔ ٹھیک ہے، ہاں جی، 16 لکھ بھر سکدے ہو؟ او پیسے بڑے نے۔ کوئی پیسے the tension نہیں لینی۔ سیٹھ آدمی، سیٹھ۔ بچہ۔ ہاں جی۔ ایس سائیڈ تے او پہلے رشتہ آ رہیا ہے۔ بھیج دیو، پیمنٹ آ جاندی ہے تہاڈے کولوں۔ نہ پیمنٹ آوے تے واپس کھچ لیا جے رشتہ۔ ہاں، بابا اچا جھکا۔ ویکھ، ویکھ۔ واہ بابا واہ۔ رشتہ تاں واقعی شادی شدہ ہی کوئی نہیں۔ ہن نوکر وی چاہیدا۔ نوکر مینوں چاہیدا ہے، رشتہ اس بلڈوزر نوں چاہیدا ہے۔ واہ بابا واہ، بابا واہ۔ بابا جی۔ نوکر ہی آ گیا۔ آ گیا سائیں، آ گیا۔ آ گیا جناب، بس کرو۔ ایہہ اپنی میں انہاں دا شکریہ ادا کر رہیا۔ 16 لکھ بھریا جی، شکریہ ادا کرن والی تے کیہڑی گل ہے جی؟ بابا۔ ہاں۔ ایہہ نوکر تاں آ گیا ہے، باقی چھوٹا بہت ہے۔ ایہہ جلدی پٹ لیا۔ بابا اچا جھکا، بابا اچا جھکا۔ لے جاؤ تے پیمنٹ اس بچے نوں پے کرو۔ ہاں، آ پیمنٹ آؤ جی، ایہہ دوویں شیاں دی۔ جاؤ۔ ٹھیکیدارا، ہاں۔ کڑی تیری تے نوکر میرا۔ تہاڈا۔ آؤ جی، آؤ۔ آ جاؤ جی۔ آؤ۔ آؤ نا۔ Payment, payment. آ جا، پیمنٹ انٹرنیشنل دلیا، راہ چ پیمنٹ دینے اوتھے پیسے۔ چلو جی۔ مہربانی۔ بابا جی، میں پیمنٹ لے کے آ رہیا۔ جا بچہ، پیمنٹ نہ دین گے تے انہاں دیاں رڑیاں کڈھ دیاں گا۔ نہیں، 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 رڑیاں نہیں کڈھنیاں۔ انہاں پیسے نہیں دتے تے انہاں دیاں گھر والیاں وی کھچ لواں گا۔ نہیں جی نہیں، دعا کرو بابا جی، ایہہ میں آواں اگلی واری تے ایہدا بھنیجا نال ہووے تہاڈا۔ بیر تیرا شکریہ، پیسہ پھسا دتئی، زمیندار بنا دتئی، بیر تیرا شکریہ۔ موٹا پسا دتئی او، چنا تیرا شکریہ۔ بابا اچا جھکا، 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 بابا اچا جھکا۔ بابا جی، آپاں تاں ہو گئے امیر، مالو مال۔ 16 لکھ آ گئے، 16 لکھ۔ ایہہ گل سن، اوہناں اوتھوں نکل گئے ہونے نیں۔ ہاں۔ آپاں ایتھوں نکلیے۔ ہاں، صحیح۔ چھیتی کر۔ مہربانی بیر، بہت شکریہ۔ بابا اچا جھکا۔ او، اے بابا جی۔ لے لے، جلدی کر۔ نکلیے کدھرے نہ ہووے آ جاون۔ ادھر نہیں جانا، ادھر جانا، آ جا۔ اگا پیر پٹ۔ بچ کدھر بھگ گئے؟ ہیلو۔ جی، جی۔ کی گل، کیوں بھجے جا رہے ہو؟ سانوں بڑی جلدی ہے۔ ریس لگی؟ اوئے، 16 لکھ روپیہ بھر کے تے میں دھکے کھاندا ودا، چھوہر مل گئی ہے۔ او میرا نوکر بھج گیا ہے۔ ہیں؟ اک ٹکلا جیہا ہے، کونا جیہا۔ بابا اچا جھکا جیہڑا نا۔ اچا جھکا۔ جیہڑا بیر ہیٹھ بیٹھا ہے، بڑی اوہدی مشہوری ہے۔ او سن کے اساں گئے آں۔ 16 لکھ روپے دتا۔ چھوہر اک لئی ہے اوہدے کولوں۔ چھوہر اتوں آئی ہے۔ تے اک نوکر۔ تے نوکر ہی اتوں ڈھٹھا۔ یا اساں گھر لے گئے آں۔ تے اس توں بعد او اڈ گئے، پتہ نہیں پیا لگدا۔ میں کہا، پیسے تے لوی۔ یار، ساڈا نقصان ہویا کہ توں ہسدا کھلا، واہ بھائی واہ۔ او کڑی تے او نوکر ہر واری بیر توں ہی ڈگدے نیں۔ کیوں؟ کیونکہ بہندے اتے نیں۔ اچھا، تیرا آکھن دا کی مقصد ہے؟ او دوواں نوں اتے بٹھا چھڈدے۔ جدوں کوئی تہاڈے ورگا چول اوہدے کول آندے، او آٹومیٹک جمپ ماردے نیں۔ اچھا۔ ٹھیک ہے۔ تہاڈے کول پیسے کھچ کے بعد او اوس جگہ تے پہنچ جاندے اوہدے کولوں۔ او یار، پتہ کری ایتھے آ بیٹھو سی۔ آ مینوں تے لئی آؤ۔ ہائے۔ اوئے، او سنجیا، ایتھے کوئی نہیں، او ٹکلا کونوں۔ کی ہویا؟ اوئے تے بابا نہ اچا ہے نہ جھکا ہے۔ او تیرے بابا، تیرے پاواں میں اس طرح تیری ہے۔ او میرا 16 لکھ روپیہ لا تے اڈیے بابا اوئے۔ اوئے، چھوہر نال میں حالے تک صحیح طرح اوہدے نال کوئی گل بات نہیں کیتی ابا۔ اوئے۔ تے ویکھ ہن کتے تیری بھین موکلی تے دوسرا موکل بیٹھا ہوئے۔ اوئے، کوئی نہیں اوئے۔ آ کدے گیا اے؟ پاگل بنا دتا ای بابا اچا جھکا۔ نہ اچا رہیا تے نہ جھکا رہیا اے۔ کنے پیسے دتے سی؟ اجے 16 لکھ روپیہ وارے چ آئی، چھوہر بڑی سوہنی اے، 16 لکھ وارے چ آئی۔ بابا وی بڑا سوہنا سی جیہڑا تینوں ٹیکا لا کے۔ ادھر تہاڈے 16 لکھ دا تے تیری اس کڑی دا السلام علیکم ہو گیا۔